2 लाख دا تو گیٹ لوا لے تے پردے دا کسی نے خیال ہی نہ ہوئے. ناراض تو نہ ہو گے میرے نا. گھر دیواراں نال وڈے نہیں ہوندے. گھراں دیاں دیواراں کچیاں ہوندیاں تے کردار پکے ہوندے ہیں. کسی دے ویڑے چ قدم رکھن تو پہلے انساناں نو خیال ہوندا ہی کہ میں کسے گھر وچ قدم رکھ رہا. دھی نو دھی، بہن نو بہن، ماں نو ماں سمجھنا. بات ذہن وچ رکھنا یہ دنیا دے گھر تے ڈیرے انسان کیوں سجا رہی ہے؟ جتھے یاراں آ کے بانا ہے، بیلیاں آ کے بانا ہے، ₹1,00,000 لا دیتا جی، ₹1,50,000 دا لے آئے جی، ڈرائنگ روم سجا دیتا جی، ڈیرا نواں بنا دیتا. اتنے چنگیاں بھی بانا ہے تے بھیڑیاں بھی بانا ہے، شرابیاں بھی بانا ہے تے نمازیاں بھی بانا ہے. وہ جتھے دنیا دے بھیڑے بندے آ کے بانا ہے اس جا نو تو اتنا سجا رہے ہیں تے جس قبر وچ پہلی رات کرسی نجف دے شاہ دی لگنی ہے